اي عناب بي پاپل گوری نمی اک لے دی گوری ماشاءاللہ میں اوندی پہن نہیں جڑی گوری گا پہلے اپنے کول ہے اوندی پہن تے سونا نہیں ماشاءاللہ اچھا نا دودھ چیک کرنے ہیں چیک دودھ تے چیک کرا بس کھویا کھویا اکر ماری تو پیچھے رہ یار تے تو ڈر نہیں ہوتا چل چل اے چیک کر ادھر وے ادھر لے آوے اے سون والی نا تے اس طرح دا دودھ دے پانی ہے نا پانی اللہ پاک دی قدرت ہے جس ٹائم میں نے سون پینا اس طرح اس ٹائم دا دودھ ہو طرح دا اتنا دودھ ٹھیک بن جانا ہے ہن پانی بھی ایں دے تھان دی صفائی کر دی ہے ساری ادھر ادھر بھی آ سارے تھنا چ اس طرح آ رہا پانی کر اللہ پاک دی قدرت ہے نا دے آ تیسرے تھان دا ہے ہن کین لگ گیا ہلا دے آوے ادھر بھی اللہ پاک سمجھا آوے راہ نہ جڑا ہوندا کہ کین لا اے نکلے گا کین آ سارے چیک کر।